بسم اللہ الرحمن الرحیم واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون آمنت بالله صدق الله العظيم والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين حضرات گرامی، پچھلے جمعے تو سن 7 نبوی تو لے کے 9 نبوی تک نبوت دے انہاں 3 سالاں دا بیان جاری ہے، اور یہ 3 سال اسلامی تاریخ دے وچ اس لئی اہم نے کہ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے قبیلے بنی ہاشم اور بنی عبد المطلب دے نال شیب ابی طالب ایک وادی ہے، اس دے اندر محصور اور نظر بند رہنا پیا۔ اس نظر بندی دے دوران کفار نے معاہدے دے اتے بڑا سخت عمل کیتا۔ معاہدہ انہاں دے کفار قبیلیاں دا اے سی کہ بنی حضور دے نال مقاطعہ کرنا ہے، بائیکاٹ کرنا ہے حضور دے قبیلے دے نال، اور سخت بائیکاٹ کرنا ہے، انہاں دے نال کسے قسم دا لین دین تعلق باقی نہیں رکھنا، نہ انہاں نال کاروبار کرنا ہے، نہ تجارت کرنی۔ چنانچہ نہ تے وہ کفار غلے نو اس وادی وچ جان دندے سن، گندم جو مکئی کوئی شے کھان پین والی کوئی شے بھی اس وادی وچ کفار پہرا دے رہے سن، نہ تے باہروں اجناس اور غلہ اندر وادی دے پہنچ سکدا سی، اور نہ وادی دے لوگاں نو باہر نکل کے اپنے کھان پین دے انتظام کرن دی اجازت سی۔ بنی ہاشم دے بچے بھوک دے نال اتنا روندے کہ انہاں دی آواز اس وادی اور گھاٹی تو باہر کفار تک پہنچ دی، لیکن وہ ظالم ترس کھان دی بجائے کہہ کے لگاندے اس وادی دے اندر محصور لوگ
درختاں دے پتے کھان تے مجبور سن۔ حضرت سعد بن وقاص رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ شدید بھوک دا عالم ہے، کھان واسطے کوئی شے نہیں سی۔ ایک رات ایک سکا چمڑا میرے ہاتھ لگیا، وہ کہندے نے اس چمڑے نو پانی دے نال دھوتا، اگ تے بھنیا اور پھر پانی دے نال ہی اس نو کھا لیا اور پیٹ دی اگ بجھائی۔ ابی طالب کا گھر ایک قلعہ محصور تھا گویا، خدا والوں کو فاقوں مارنا منظور تھا گویا، وہ بھوکی بچیوں کا روٹھ کر فی الفور من جانا، خدا کا نام سن کر صبر کی تصویر بن جانا، تڑپنا بھوک سے کچھ روز، آخر جان کھو دینا، وہ ماؤں کا فلک کو دیکھ کر چپ چاپ رو دینا، رسول اللہ لیکن مطمئن تھے اور صابر تھے، خدا جس حال میں رکھے اسی حالت پیش کر تھے۔ اس دوران یہ 3 سال دا جو وادی شیب ابی طالب دے اندر جو نظر بندی ہے 3 سال دی، اس دوران حضرت ابی طالب حضور دے چچا، انہاں دی شفقت، انہاں دا پیار اس طرح ظاہر ہویا کہ آپ دا روز دا معمول سی کہ جدو سب لوگ سو جاندے کہ حضرت ابو طالب حضور علیہ الصلوۃ والسلام نو انہاں دے بستر تو اٹھاندے اور آپ دی جگہ منتقل کر کے کسی ہور بستر تے، جدو سارے سو جاندے رات چھا جاندی، حضور نو انہاں دے بستر تو اٹھا کے کسی ہور بستر تے لٹا دیندے اور اپنے بیٹیاں یا بھائیاں دے وچوں کسی نو حضور دی جگہ تے لٹا دے، تاکہ اگر کوئی دشمن رات دی تاریکی وچ حضور تے حملہ کردا ہے تو سید عالم صلی اللہ علیہ وسلم نو انہاں دے حملے اور وار تو بچایا جائے، بے شک بیٹا یا بھائی کیوں نہ قربان ہو جائے۔ جدوں حج دے دن آندے، کیونکہ 3 سال تک آپ رہے اس وادی وچ، جدوں حج دے دن آندے تو حج دے مہینے انہاں نو شہور حرمت کہا جاندا ہے، یعنی حج دے مہینیاں دے وچ کفار بھی ظلم اور زیادتی اور فساد کرن تو بچدے سن، جنگ جدل تو قتل و غارت تو نو کرنا ناجائز اور حرام سمجھدے سن۔ کفار دے نزدیک بھی یہ حج دے جڑے مہینے نے یہ حرمت دے مہینے سن۔ چنانچہ اس موقع تو حضور فائدہ اٹھاندے کہ ہن اگر وادی وچوں باہر بھی آیا جائے حج دے دناں دے وچ تے کفار دے کولوں کوئی خطرہ نہیں،
تو حج دے دنوں میں سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اس گھاٹی وچوں باہر نکل کے لوگاں نو واز ارشاد فرماندے، لیکن ابو لہب بدبخت صبح تو لے کے شام تک حضور دے نال چپکیا رہندا، جدوں بھی حضور کوئی تبلیغ دی گل کردے لوگاں نو دعوت دیندے تے اے پیچھے کھڑا ہو کے کہندا لوگو اے میرا بھتیجا جے، میں اس نو چنگی طرح جاننا، ان دی گل نہ مننا، جس نے اس دی گل من لئی وہ تباہ ہو جائے گا۔ 3 سال بھی آہستہ آہستہ گزر گئے۔ یہ 3 سال جو بھوک اور پیاس دے 3 سال سن، جو قید اور بند دی صعوبت دے 3 سال سن، جو کفار دی طرف ظلم، بربریت، جبر اور سختی دے 3 سال سن، آخر گزر گئے۔ رضا و صبر سے دن کٹ گئے، ان نیک بختوں کے کہ کھانے کے لیے ملتے رہے پتے درختوں کے۔ 3 سال دا عرصہ گزر گیا، جدوں یہ مدت پوری ہو گئی 3 سال دی، تے اس ویلے حضور تے وحی آئی، اس وادی وچ، اس گھاٹی وچ سرکار تے جبریل امین آئے وحی لے کے، اور انہاں نے آ کے خبر دیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کفار دے قبیلیاں نے جڑا معاہدہ کر کے بائیکاٹ دا حضور دے نال، حضور دے قبیلے نال جو بائیکاٹ مقاطعہ دا جو معاہدہ کر کے کعبے دی چھت نہ لٹکایا سی، اس معاہدے نو دیمک چٹ کر گئی۔ صرف اس معاہدے وچ جتھے جتھے اللہ تعالیٰ دے نام سن، اسماء الہی نو نہیں چھیڑیا، تے باقی سارا معاہدہ اسی بھی کھا گئی۔ جدو سرکار تے وحی آئی تے آپ نے اپنے چچا ابو طالب نو کہا، یا عمو ان اللہ قد سلط الارض علی صحیفت قریش، کیا ہے چچا جان، جو قریش دا صحیفہ ہے، جو قریش نے معاہدہ کیتا سی، اللہ نے اس دے اوپر دیمک نو مسلط کر دیتا ہے، وہ دیمک سب چٹ کر گئی۔ حضور نے حضرت ابو طالب نے دسیا، تے حضرت ابو طالب نے پھر کہا کہ اے قریش والو، اے قبیلہ قریش، میرے بھتیجے نے یہ خبر دیتی ہے، میرے بھتیجے نے دسیا ہے کہ جبریل نے آ کے، وحی نے آ کے حضور نو اطلاع کیتی ہے کہ جرا تسی او معاہدہ کر رکھیا ہے نا، اس نو تو تسی بھی کھا گئی۔ تے آپ نے فرمایا حضرت ابو طالب نو، اے قریش والے لیاؤ معاہدہ، جرا کعبے دی چھت نال لٹکیا ہوا ہے، معاہدہ لیاؤ، تسی بھی ویکھو تے مینوں بھی وکھاؤ، اگر تے میرے بھتیجے نے جو خبر دیتی ہے وہ سچی ہے، تو پھر حضور دے نال مخالفت تو باز آؤ، اور اس بائیکاٹ جو کیتا ہے اور سانو جو نظر بند کر کے رکھا ہوا ہے اس وادی وچ، اس مقاطعے تو باز آ جاؤ اگر خبر سچی ہے، تو جے اگر خبر نکلی غلط تو میں اپنے بھتیجے نو خود ہی تواڈے حوالے کر دیاں۔ وہ راضی ہو گئے۔ جدو جا کے انہوں نے اس معاہدے نو ویکھیا تو واقعی خبر سچی سی، دیمک اس نو کھا گئی سی۔ اس طرح جو اے معاہدہ لکھن والے جو قریش دے اکابرین سن اور انصاف پسند لوگ سن، انہوں نے اس معاہدے نو اتار کے پرزے پرزے کر دیتا، اور اس طرح سرکار دی اپنے قبیلے سمیت اس وادی تو رہائی عمل وچ آئی، اور جو ہی آپ اس وادی وچوں نکلے تے آپ نے پھر شد و مد دے نال، زور و شور دے نال تبلیغ دا سلسلہ پھر شروع کر دیتا۔
غرض اس قید سے پایا مسلمانوں نے چھٹکارا، اسی انداز سے بہنے لگی تبلیغ کی دھارا۔ یہ 3 سال سن 7 8 تے 9 نبوی نبوت دے 9ویں سال تک اسی پہنچے۔ جدو سن 10 نبوی آیا، نبوت دا 10واں سال آیا، تو اس سال نو تاریخ اسلامی دے وچ عام الحزن دے نام نال یاد کیتا جاندا ہے، یعنی غم دا سال۔ اینو غم دا سال اس لیے کہندے نے کہ نبوت دے 10ویں سال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے سچے رفیق اور شفیق چچا حضرت ابو طالب دا انتقال ہویا، اور حضرت ابو طالب دے انتقال نو اجے 3 دن گزرے سن، تے آپ دی غم گسار اور ہمدرد شریکہ حیات، آپ دی بیوی ساڈی ماں حضور دی پہلی زوجہ مطہرہ سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا بھی انتقال ہو، یکے بعد دیگرے 3 دن دا وچوں وقفہ ہے۔ حضرت ابو طالب اور سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا دونوں دا انتقال ہو گیا۔ حضرت ابو طالب دی عمر اس ویلے 85 سال سی، اور سیدہ طاہرہ خدیجۃ الکبریٰ دی عمر شریف اس ویلے 65 سال سی۔ ابو طالب سدھارے جانب ملک عدم آخر، اٹھا سر سے چچا کا سایہ لطف و کرم آخر، خدیجہ طاہرہ یعنی نبی کی با وفا بی بی، شریک راحت و اندوہ پابند رضا بی بی، دیار جاودانی کی طرف راہی ہوئی وہ بھی، گئی دنیا سے آخر سوئے فردوس سے بری وہ بھی۔ حضور علیہ الصلوۃ والسلام نو باہروں جدو تکلیفات دا سامنا کرنا پیندا تے حضور دا بہت بڑا ایک سہارا اور حضور دی ڈھارس آپ دے چچا حضرت ابو طالب سن۔ باہر حضرت ابو طالب سہارا سن، تے جس ویلے گھر وچ آندے غمزدہ ہوندے، رنج نے اور غم نے گھیریا ہوندا، تو سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا حضور نو تسلی دیندیاں، تسلی دے بول دیاں، اس قسم دی گفتگو فرما دیاں کہ سرکار یہ کوفت اور تکلیف ایک دفعہ چلی جاندی۔ تو یہ 2 سچے رفیق سن سرکار دے، پر یکے بعد دیگرے جدوں یہ دونوں دا انتقال ہو گیا، کہ اس سن نو نبوت دے 10ویں سال نو عام الحزن یعنی غم دا سال قرار دیتا گیا۔ ان ہستیاں دا دنیا تو چلا جانا سی کہ قریش مسلماناں تے اور حضور علیہ الصلوۃ والسلام تے ظلم و ستم تے ہور دلیر ہو گئے۔ وہ جڑا تھوڑا جی انہوں نے جھجک سی نا کہ حضرت ابو طالب موجود نے، قریش دے سردار وڈیرے موجود نے، وہ جڑا جھاکا سی، اور سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بھی اثر و رسوخ والی خاتون سن۔ حضور دے نال شادی تو پہلے سیدہ خدیجۃ الکبریٰ دا اتنا اثر و رسوخ سی کہ بڑے بڑے سرداراں نے سیدہ دے کول نکاح دا پیغام بھیجیا سی، لیکن آپ نے وہ قبول نہیں کیتا سی۔
غلام بھی آپ دے کول سن، پیسہ بھی آپ دے کول سی۔ اس لیے اگر کوئی کفار نو ماڑا جیا جھاکا جھجک سی حضرت ابو طالب دی وجہ تو اور سیدہ خدیجہ الکبریٰ دی وجہ تو ان دونوں دے انتقال دے بعد ہن کفار جڑے نے او ظلم و ستم کرن دے وچ ہور زیادہ دلیر ہو گئے۔ چنانچہ ایک بدبخت نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرق مبارک یعنی سر اقدس دے اوتے چکڑ سٹیا۔ اس حالت وچ کملی والے گھر تشریف لے آئے، خاتون جنت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے باپ دا سر مبارک پانی دے نال دھوندیاں بھی جاندیاں سن تے روندیاں بھی جاندیاں سن۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے سن لا تبکی یا بنیۃ، اے میری پیاری بیٹی نہ رو، فإن اللہ مانع اباک، کہ بے شک اللہ تعالیٰ تیرے باپ دا محافظ ہے، تیری حفاظت کرنے والا اللہ تعالیٰ ہے، تیرے باپ دی حفاظت کرنے والا اللہ تعالیٰ ہے، اے میری بیٹی نہ رو۔ یہ ہے نبوت دا 10واں سال۔ 10 سال ہو گئے سن مکہ مکرمہ وچ تبلیغ فرماندیاں، لیکن تبلیغ دے نتیجے وچ کیا ملا؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اور آپ نو منن والے صحابہ تے ظلم و ستم دے پہاڑ توڑے گئے، حضور تے پھبتیاں کسیاں گئیاں، قتل دے منصوبے بنائے گئے، گالیاں دیندے سن، حضور دے رستے دے وچ کانٹے بچھائے جاندے، سرکار دے جسم مبارک دے اوتے گندگی اور غلاظت سٹی جاندی۔ عقبہ بن ابی معیط بدبخت نے جس ویلے آپ خانہ کعبہ جا کے نماز دی حالت وچ سن، سجدے وچ سن، اس نے اٹھ دی بھاری اوجڑی لیا کے آپ دی پشت مبارک تے رکھ دیتی۔ اس ویلے بھی خاتون جنت عمر تھوڑی ہے تو گھروں روندیاں ہی آئیاں اور آ کے اس بھاری اوجڑی نو کسی طرح کھچ کے آپ دے جسم اقدس کو اتاریا۔ حضور نو کوئی امید نہیں رہ گئی سی مکے والیاں تو 10 سال دی تبلیغ دا نتیجہ یہ نکلیا سی۔ آپ نے سوچیا کہ ہن مکے تو باہر نکلنا چاہیے، ہو سکتا ہے وادی مکہ تو باہر جا کے دوسرے قبیلیاں نو دعوت و تبلیغ دئیے یا دوسرے کسی شہر دے وچ جا کے تبلیغ کریے، اوتھے ہو سکتا ہے مٹی کوئی نرم ہوئے اور انہاں لوگاں تے اثر ہو جائے۔ اس غرض دے نال آقا پھر مکہ شریف تو باہر نکلے۔ یہ سن 10 نبوی ہے، نبوت دا 10واں سال ہے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے طائف دا رخ کیتا کہ میں وادی طائف والا نو انہاں نو اسلام دی تبلیغ کراں، شاید وہ لوگ مسلمان ہو جان، لیکن وہ تے مکہ والیاں تو بھی زیادہ کوڑے ثابت ہوئے اور انہوں نے سرکار دے جسم اقدس نو لہو لہان کیتا۔ مفصل واقعہ طائف دے وچ سرکار دی تبلیغ اور اتھوں دے جو بھی حالات پیش آئے انشاءاللہ آئندہ جمعہ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔